أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذکر للعالمین۔ مختصر حمد و صلاۃ تو بعد اے سارا ہی جہان رنگ و بو اللہ سبحانہ و تعالی دیاں قدرتاں ندرتاں اور نشانیاں دے نال بھریا ہے۔ ہزاراں لکھاں کروڑاں ارباں کھرباں نشانیاں اس کائنات اندر موجود نے، اور انہاں ساریاں نشانیاں تو بڑھ کے سب تو بڑی نشانی اللہ پاک دی قدرت دی انسان خود ہے۔ انسان دا مر جانا بھی ایک بہت بڑی نشانی ہے، لیکن انسان دا زندہ رہنا اے اللہ دی قدرت دی بہت بڑی نشانی۔ ایک انسان دے زندہ رہن واسطے ضروری ہے کہ انہوں آکسیجن ملے۔ انسان دی زندگی لئی ہوا ضروری ہے۔ انسان دی زندگی لئی دل دی دھڑکن ضروری ہے، اور دل دی دھڑکن دا سلسلہ اللہ نے انج دا بنایا ہے کہ بندے دے پیدا ہون تو لگ کے مرن تک کوئی ایک لمحہ بھی انج دا نہیں ہوندا کہ جس لمحے دے اندر انسان دا دل حرکت نہ کردا ہو۔ بس ایک دو حرکتاں دل دیاں رکیاں تو بندہ ختم۔ اور انسان دے پورے وجود وچوں اللہ پاک نے انہوں اپڈیٹ کرن دا سلسلہ بھی رکھے ہے۔ اللہ پاک نے یہ سلسلہ بنایا ہے کہ 2 سالاں دے اندر اندر انسان دے سر دے سارے بال ختم ہو جاندے نے، اللہ نئے بال عطا کر دے۔ 1 مہینے دے اندر انسان دے ناخن ختم ہو جاندے نے، اللہ نویں عطا کر دے۔ 6 مہینے دے اندر انسان دے ہتھاں پیراں دی جلد مک جاندی ہے، اللہ نویں عطا کر دے۔ ایسیاں 20 نشانیاں انسان دے وجود دے وچ موجود، اور اونا نشانیاں جو ایک بہت بڑی نشانی ہے جنہوں آنکھ کہیں دے۔ آنکھ اس ونڈو دا نام ہے، آنکھ اس الماری دا نام ہے جڑی کھل جائے تے سانو ساری دنیا نظر آن دی۔
اس جہان دے لکھاں ارباں خرباں رنگ ڈھنگ انسان ویکھدا ہے تے اکھ نال ہی ویکھدا ہے، اور اکھ اللہ پاک دی قدرت دا اتنا بڑا شاہکار ہے کہ اللہ پاک نے انسان دی اکھ اندر بڑی طاقت رکھی، ایک منٹ دے اندر 12 دفعہ اللہ پاک انسان دی اکھ نو جھپکن دی طاقت عطا کردا ہے، اور یہ بھی اللہ پاک دی قدرت دا بہت بڑا شاہکار ہے۔ اس وقت دنیا تے 3 ٹیکنالوجی دے کیمرے بن چکے ہیں جنہ دے نال انسان دی تصویر بنا کے تو کہندے نے بھی اسی بڑا مارکا مار لیا۔ پوری دنیا تے اس ٹائم سب تو 1 نمبر کیمرہ DSLR دا ہے، بڑا رزلٹ ہے او دا جی، لیکن دنیا دا سب تو اچھا کیمرہ بھی تسی لے آؤ نا، او بھی وہ کام نہیں کر سکدا جڑا کام اللہ پاک دی بنائی ہوئی اے اکھ کر دے۔ مہنگے تو مہنگا کیمرہ تسی انہوں پہلے او دے وچوں قریب تو ویکھو، پھر او دے تو دور تو ویکھو، تے جدو تسی انہوں قریب تو دور وال لے کے جاؤ گے نا تے او دور دی تصویر بنان اندر بھی کچھ وقت لے گا، پھر تصویر صاف کر کے تانوں دکھائے گا۔ لیکن اللہ پاک نے انسان دی اکھ اندر اتنی طاقت رکھی ہے کہ ایتھے ہاتھ ویکھنے آ تے یکدم نظر چک کے آسمان تے پا دینے آ، نہ ایتھے کچھ ہوندا ہے نہ اوتھے ہوندا ہے۔ جڑا کم دنیا دا مہنگا ترین کیمرہ کئیاں گھنٹیاں چ کردا ہے، انسان دی اکھ 1 سیکنڈ دے تیسرے حصے وچ کر چھڑ دی۔ یہ اللہ پاک دی قدرت دا اتنا بڑا شاہکار ہے۔ اکھ نو عربی دے اندر عین کہندے ہیں، اور قرآن کریم اندر لفظ عین 9 مرتبہ ہے، اور عین عربی دے اندر چشمے نو کہندے جدو پانی ابل رہا ہے، تے اللہ پاک نے عین نو چشمہ بھی آکھیا ہے، عین نو اکھ بھی آکھیا ہے، کیونکہ انسان دی اکھ بھی چشمہ نما ہے، چشمے چوں بھی پانی نکلدا ہے، انسان دی اکھ چوں بھی پانی نکلدا ہے۔ انسان روندا ہے، اکھ چوں پانی نکلدا ہے، کدی کدی انسان دی اکھ چوں خوشی تو بھی پانی نکل آندا ہے، خوشی دے بھی آنسو ہوندے ہیں۔ اے بے شمار ایسے ایک اکھ وچ اللہ پاک نے انہیں فنکشن رکھے نے کہ انہوں نے بیان کردیاں زندگی لنگ جائے، لیکن اللہ پاک دیاں نعمتاں بندہ گن نہ سکے۔ اور قرآن کریم اندر اللہ سبحانہ و تعالی نے جتھے اپنیاں باقی نعمتاں دا ذکر فرمایا، اتھے اللہ پاک نے بالکل مین فہرست تے اکھ دا ذکر فرمایا۔ جی فرمایا، سنی اللہ دا قرآن، فرمایا الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ فرمایا کائنات دے لوگو، الم نجعل لہ عینین، اے انسان کیا سی تینوں 2 اکھاں عطا کیتیاں نے کہ نہیں عطا کیتیاں؟ استفہامیہ جملہ ہے، سوالیہ جملہ ہے۔ الم نجعل لہ عینین، اے انسان کیا سی تینوں 2 اکھاں عطا کیتیاں نے کہ نہیں کیتیاں؟ وَلِسَانًا وَشَفَتَيْنِ، اور تینوں 1 زبان تے 2 ہونٹ عطا کیتے نے کہ نہیں کیتے؟
اللہ پاک نے سائت اندر ٹوٹل 5 نعمتاں دا ذکر فرمایا 2 اکھاں 2 ہونٹ کنے ہو گئے 4 ہو گئے تے 1 زبان 5 انہاں 5 دے شکر ادا کرم دا طریقہ کیے 5 وقت نماز پڑھ لیا کر شکر ادا ہو جائے گا اور اللہ پاک نے نہ 5 نعمتاں دے اندر سرے فرشت سب تو پہلے جس نعمت دا ذکر کیتا وہ نعمت اکھ ہے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ رب العزت فرماتے نے ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا فرمایا ان السمع بے شک کنا دا سننا والبصر اور اکھاں دا دیکھنا والفؤاد اور دل دا سمجھنا کل اولئک کان عنہ مسئولا قیامت والے دن اسی پوچھنا ہے سوال کرنا بندے نو اپنے سامنے کھڑا کر کے دسنا اپنے کنا چو کی سنیا ہے تے اپنی آنکھاں چو کی ویکھیا ہے جدوں کوئی شے ویکھے تے دھیان کریا کر وہ کی لکھیا ہوندا کیمرے کی خفیہ آنکھ آپ کو دیکھ رہی ہے وہ پویں ویکھدی ہوے تے پویں نہ ویکھدی ہوے وہ دنے ویکھدی ہوے رات نو نہ ویکھدی ہوے بجلی ہوے ویکھدی ہوے بجلی نہ ہوے نہ ویکھدی ہوے کمپیوٹر چلے ویکھدی ہوے کمپیوٹر نہ چلے نہ ویکھدی ہوے میموری فل ہو جائے نہ ویکھدی ہوئے فنی خرابی بن جائے نہ ویکھدی ہوئے لیکن اللہ رب العزت دیاں جڑیاں کیمرے دیاں اکھاں نے وہ ہر وقت ویکھدی ہیں ان السمع والبصر قیامت والے دن پوچھیا جانا ہے اکھاں تو ویکھیا تے کی ویکھیا اللہ پاک اکھاں وچوں چنگا ویکھن دی توفیق عطا فرمائے کئی بندے 2.5 3 گھنٹے دیاں فلماں ویکھی جاندے سارا دن فلماں ویکھی جاندے اکھاں دا بیڑا غرق کیتی جاندا ہے اور اے بندہ جڑا ہے اے اپنیاں اکھاں دی ناشکری کردا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ان لعینک علیک حق اور تیریاں اکھاں دا بھی تیرے تے حق ہے کوئی اکھاں نو بھی سکون دیا کر اکھ نو سکون چاہیے اکھ چ سرما پاؤ نبی کریم علیہ السلام کی سنت مبارک آنکھوں میں سرما ڈالنا تاکہ آنکھوں کا حق ادا ہو جائے آنکھوں کی حفاظت ہو جائے نبی کریم علیہ السلام اس آنکھ میں 3 سلائیاں سرمے میں ڈالا کرتے اور اس آنکھ میں 2 سلائیاں ڈالا کرتے تے اسی جدن سرما پا لئیے تو ادھر لوکی کہندے نے اج تے لگدا تہاڈے گھر سرمے دا ٹرک ڈول آیا ہے مذاق اڑا دے یہ سرما اج پھر سلائی نہ پایا کہ ڈوئیاں نہ پایا ہے ہائے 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 اکھ دی حفاظت کرنا اور اکھ نو صاف رکھنا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ سرما جدا نام اسمد سرما عرب ملکاں دے وچوں لبدا ہے فرمایا اکھ وچ پایا کرو اللہ پاک اکھ نو درست کر دیندا ہے اللہ پاک اکھ دی قوت ودا دیندا ہے اور کھمبی فرمایا کھمبی جدوں بارش پوے نا تے ریتلے علاقے دے اندر جڑا ریتلا علاقہ ہوندا ہے نا تے اوتھے ایک پودا اگردا ہے وائٹ کلر دا سفید رنگ دا ہوندا ہے اونوں کھمبی سادے نے کھمبی نبی کریم علیہ السلام نے فرمایا وہ جڑی کھمبی ہے وہ دا پانی نچوڑ کے اکھ اندر پایا کرو اللہ پاک اکھاں نو شفا عطا کر دیندا ہے
اور ایک امام فرماتے نے میں جدوں اللہ دے پیغمبر دی حدیث پڑھی میرا ایمان ایڈا پختہ بن گیا مینوں اکھاں چوں نظر نہیں سی آندا میں سرما اسمد استعمال کر لگ پیا تے کھمبی دا پانی اکھاں چ پان لگ پیا تے نال اللہ نو آکھیا اللہ تیرے نبی دا جو فرمان ہے اکھ واسطے بہترین چیز ہے تے میں استعمال کردا پیا فرماندے نے اللہ نے مینوں بنائی لٹا دتی ہے اکھاں دی بنائی واپس آ اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درا تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ رب العزت فرماتے نے وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ قَلِيلًا مَا تَشْكُرُونَ فرمایا کائنات دے لوگو اسی بندیاں نو اکھاں دتیاں نے لیکن بندے اکھاں دا شکر ادا ہی نہیں کر دے اے بندے جڑے نے ساڈیاں دتیاں نعمتاں دا شکر ادا نہیں کر دے گندیاں فلماں ویکھدا ہے اکھاں دے نال عورتاں تکدا ہے اکھاں دے نال پرائیاں بیبیاں تکدا ہے اکھاں دے نال پرائیاں عورتاں ویکھدا ہے اکھاں دے نال اللہ کو اکبر اللہ فرمایا اکھاں دا شکر ادا نہیں کردا اکھ دی قدر پوچھنی ہے تے اودے کول پوچھیا کر جڑا روڈ دے کنارے تے ابدا گھنٹہ کھڑا رہندا ہے اکھاں تے نظر آوندا کوئی نہیں کوئی اکھاں والا آئے گا تے روڈ پار کرائے گا اکھ دی قدر کریا کر اکھ اللہ پاک دی ایڈی بڑی نعمت ہے اور اے بھی نہ گمان کری کہ میں جو مرضی کردہ پھرا کچھ نہیں ہو سکدا اللہ پاک چان تے تیریاں اکھاں دی بڑائی مکا دین سورہ یاسین اندر فرمایا وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَا عَلَىٰ أَعْيُنِهِمْ فَاسْتَبَقُوا الصِّرَاطَ وَأَنَّىٰ تُبْصِرُونَ فرمایا کائنات دے لوگو دنیا والیو اور دنیا دے لوگو اگر سی چاہیے تہاڈیاں اکھاں دی بنائی کھولئیے دنیا دا کوئی بندہ تانوں بنائی لٹا نہیں سکدا ہے کسے چنی پاور اکھاں دی بنائی لٹا دے کسے وچ نی طاقت نہیں کو بندہ نی پاور نہیں رکھدا اللہ والا کہندا ہے قدرت والو ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بنا من والا پھر بھی قیمت لوے گا جن نے تینو سب کچھ مفت وچ عطایا تو احسان یو دے دا کی مل پایا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرات دے ذی وقار غور کر دے جانا دراؤ میرے یار تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آنکھ دی قیمت کنی ہے دنیا تے کنی ہے تے اللہ دے ہاں کنی ہے دنیا تے قیمت ہو رہے اللہ دے ہاں آنکھ دی قیمت ہو رہے دنیا تے پتا کنی قیمت ہے جنی پورے بندے دی قیمت ہے کلیاں دو اکھاں دی اینی قیمت ہے کلے بندے دی جنی قیمت ہے نا دو اکھاں دی اینی قیمت تے بندے دی بلا کنی قیمت ہے اگر کوئی بندہ کسے بندے نو قتل کر دے مار دے تے شریعت کہندی ہے دو طریقے نے دو پہلا طریقہ یا تے بندے دے بدلے بندہ مرے گا
قتل دا بدلہ قتل نہ ہوئے گا نمبر 1 تے دوسرا طریقہ ہے وے اگر کسی بندے نے کسی بندے دا قتل کر دیتا ہے نا تے دوسرا طریقہ ہے وے کہ جڑے مالکان نے مقتول دے ورثاء نے نا وہ قاتل دے ورثاء نال بہ کے ٹک لا لین دیت لے لین دیت کنی ہے 100 اونٹ دیت ہے 100 اونٹ دیت ایک بندے دی فرمایا جڑا بندہ کسے بندے دی کلی ایک آنکھ ضائع کر دے گا ایک آنکھ دی دیت 100 اونٹ ہوئے گی یا آنکھ دے بدلے آنکھ کٹ دیو دومیں کٹ دیتیاں نے تے دومیں کٹ دیو تے یا دوم آنکھاں دے بدلے 100 اونٹ دیت دینی پے گی یعنی دنیا دے ہوتے آنکھ دی قیمت پورے بندے دے برابر ہے آنکھ اللہ دی ایڈی بڑی نعمت ہے تے اللہ دے ہاں آنکھ دی کڈی قیمت ہے اللہ فرما دینے میرے ہاں دوواں اکھاں دی قیمت جنت ہے 2 اکھاں دی قیمت اللہ دے ہاں جنت کیویں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرما دینے کائنات دے لوگو اللہ رب العزت فرما دینے اگر میں کسے بندے دیاں 2 اکھاں لے لواں 2 اکھاں دی بنائی لے لواں تے میں اپنے بندے نو اس ازمائش وچ پا کے آزمانا چاہواں تے میرے بندے دیاں 2 اکھاں دی بنائی ٹر گئی ہے تے میرا بندہ صبر کردا ہے واہ بیلا نہیں کردا اللہ دا گلا نہیں کردا اللہ دا شکوا نہیں کردا حدیث قدسی ہے اللہ فرماندے نے جس بندے دیاں میں 2 اکھاں لے لیاں تو اس بندے نے شکر کیتا صبر کیتا فرمایا کل قیامت والے دن جدو میری عدالت اندر آئے گا تو میں فرماؤں گا لم یکن لہو اجر عندی الا الجنہ اوے میرے بندے تیریاں 2 اکھاں دے بدلے میرے کول جزائے تے صرف جنت ہے جا سیدھا بغیر حساب دے جنت اندر چلا جا 2 اکھاں دی قیمت اللہ دے ہاں جنت ہے اللہ اکبر اللہ اور یاد رکھنا اللہ پاک اگر سانو 70 سال زندگی دے دے وے 90 سال زندگی دے دے وے اگر کسی بندے نو اللہ 100 سال زندگی دے دے وے تو 100 سالاں وچ کوئی اور کام نہ کرے کھاوے تے پیوے تے اللہ دی عبادت کردا رہے تے پھر سجدے دی حالت وچ انہوں موت آ جائے 100 سال دی عبادت کر کے سجدے دی حالت اندر مر بھی جائے نا تے پھر بھی انہیں ایک آنکھ دی قیمت ادا نہیں کیتی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے اگرچہ اس حدیث میں تھوڑا سا کلام ہے اس کی سند حضرت امام حاکم نے صحیح قرار دیا اور دوسرے محدثین نے اس کی سند میں جرح کی ہے لیکن اس حدیث کا معنی ایک صحیح حدیث کے ساتھ ملا کے کبھی ہو جاتا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی کریم نے فرمایا پرانے زمانے دا ایک بندہ اللہ پاک دا ایڈا بڑا عبادت گزار بندہ ہے پہاڑ اتے بہ گیا اللہ دی عبادت کر لگ پیا اللہ پاک نے اوتھے ایک پانی دا چشمہ جاری کر دیتا ایک انار دا پودا پیدا کر دیتا بھوک لگے انار کھا لوے پیاس لگے تے پانی پی لوے نبی پاک فرماندے نے 500 سال انہیں اللہ دی عبادت وچ گزار دیتے 500 سال کوئی کم نہیں کیتا بھوک لگ دیئے تے انار کھا لیندا ہے پیاس لگ دیئے تے پانی پی لیندا ہے بس اللہ دی عبادت 500 سال کردا رہیا 500 سال تو بعد جدو موت آن لگی نا اللہ کے دعا کردہ اللہ مینوں موت سجدے دی حالت وچ آوے میں سجدے دی حالت وچ مرنا چاہنا ماں اللہ پاک نے موت دے وقت سجدہ نصیب کر دیتا سجدے وچ پیائے تے جان نکل گئی ہے میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دے سامنے بندہ لیاندا جائے گا اللہ پاک فرما
فرمان گے میرے بندے نو میری رحمت نال جنت وچ لے جاؤ. وہ کہے گا یا اللہ تیری رحمت 500 سال عبادت کیتی ہے تیری ہاں تے سجدے چ جان نکلی ہے میری مینوں میرے عملاں دے سر تے جنت چ گھل. ہائے ہائے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک مسکرا کے فرمان گیا اچھا میری رحمت نال نہیں جانا اپنے عملاں دے سر تے جانا ہے یا اللہ. اللہ پاک فرشتیاں نو کہن گے دی ایک اکھ کڈ لو ایک پلڑے چاک رکھ دیو تے دوسرے پلڑے جمدر 500 سال دی عبادت رکھ دیو. نبی پاک فرماتے نے جدو 500 سال دی عبادت پلڑے چ رکھی جائے گی تے ایک اکھ دے مقابلے جمدروں ساری عبادت گھٹ ہو جائے گی. اللہ کے بندہ رو پے گا عرض کرے گا مالکا مینوں اپنی عبادت دا بڑا مان سی لیکن یقین ہو گیا ہے تیری رحمت تو بغیر جنت نہیں لبنی. 500 سال دی عبادت ایک اکھ دی نعمت ادا نہیں کر سکتی. اکھ اللہ دی ایڈی بڑی نعمت ہے اکھ اللہ دا ایڈا بڑا شاہکار ہے اکھ میرے پروردگار دی ایڈی بڑی نعمت ہے. اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات زی وقار جویں اکھ اللہ دی نعمت وڈی ہے ایویں سکھ دے فتنے بھی بڑے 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 نے ایویں سکھ دے مسئلے بھی بڑے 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 نے ایویں سکھ دے گناہ بھی بڑے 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 نے. اس واسطے حضرات زی وقار اکھ نو سنبھالنا پیندا ہے. اکھ دے بڑے بڑے 2 فتنے نے جنہاں دا ذکر میں تواڈے سامنے کرنا ہے. ایک روحانی فتنہ اکھ دا ایک جسمانی فتنہ اکھ دا. اللہ اکبر اللہ میں قربان جاواں سب تو پہلا فتنہ بندے دی اکھ دا اے وے کہ بندہ اپنی اکھ دا استعمال غلط کردا ہے. بندہ اپنی اکھ پرائیاں بیویاں تے پاندا ہے. بندہ اپنی اکھ نال لوکاں دیاں دھیاں تکدا ہے. بندہ اپنی اکھ نال لوکاں دیاں بیٹیاں تکدا ہے. بندہ اپنی اکھ نال گندیاں فلماں ویکھدا ہے. بندہ اپنی اکھ نال جناب گندے پوز ویکھدا ہے نا. اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. فرمایا میرے محبوب مومناں نو کہہ دیو اپنی آنکھاں نیویاں کر لین اپنی آنکھاں نیچیاں رکھیا کرن. یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم اپنی آنکھاں نیویاں کر لو تے اپنی شرمگاہ دی حفاظت کر لو. اللہ پاک نے 2 جملے جوڑ کے بیان کیتے نے. پہلے آکھیا اپنی آنکھ دی حفاظت کرو پھر آکھیا شرمگاہ دی حفاظت کرو. اے آنکھ تو برائی شروع ہوندی ہے تے جا کے تصدیق ہو دی شرمگاہ تے ہوندی. انسان کی آنکھ سے فتنہ اٹھتا ہے اور وہ فتنہ انسان کو زنا تک لے جاتا ہے. یغضوا من ابصارہم اکھاں نیویاں رکھو گے شرمگاہ دی حفاظت آپے ہو جائے. تے کلی مرداں نو حکم نہیں عورتاں نو آکھیا ہے فرمایا وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ. محبوبہ کلا مردانو نہیں عورتانو بھی کہہ دیو بیبیاں بھی اپنیاں نظراں نیویاں رکھیا کرن خواتین بھی اپنیاں نظراں جھکا کے رکھیا کرن عورتاں بھی اپنیاں نظراں تھلے رکھیا کرن مرد بھی نظر نیوی کر لے عورت بھی نظر نیوی کر لے. ادھروں نوجوان لڑکا جا رہی ہے ادھروں نوجوان لڑکی آ رہی ہے انہیں بھی اکھ نیوی کر لئی انہیں بھی اکھ نیوی کر لئی اے بھی بچ گیا او بھی بچ گئی معاشرہ خود بخود سدھا ہو جائے گا. حضرات محترم اے نہیں کلے مردانو حکم ہے مرد نظراں نیویاں کر کے ٹردے رہن تے بیبیاں دمدناں دیاں پھرن سلامہ باپ دے روڑاں تے چڑیاں پھرن دوپٹے سر تو لائی پھرن اپنے لباس نو اتار کے برہنہ
ہوندیاں پھرن تے مرداں نو آکھیا جائے کی رولا پایا سی پچھلے دنوں جناب بیبیاں نے ہم تو ایسے ہی پھریں گی جس کو اچھا نہیں لگتا وہ اپنی آنکھوں پہ پٹی باندھ لے اپنی آنکھوں پہ جناب وہ کپڑا رکھ لے اپنی آنکھیں نیچی کر لے اپنی آنکھوں پہ ہاتھ رکھ لے ہم تو ایسے ہی پھریں گی اے کلا اکھاں نیویاں کرم دا حکم بدیاں نو نہیں آیا اکھاں نیویاں کرم دا حکم عورتاں نو بھی آیا ہے مرد نو بھی حکم آنکھ نیوی کرے عورت نو بھی حکم آنکھ نیوی کر اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ حضرات ذی وقار غور کر دے جانا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے کائنات دے لوگو انسان دا جڑا بندہ ہے نا بندے دے اتے زنا لکھ دیتا گیا ہے یعنی جڑا بندہ زنا کردا ہے نا اس بندے دے ہر عضو دا زنا لکھیا جاندا ہے فرمایا اکھ بھی بندے دی زنا کر دیئے ہاتھ بھی بندے دا زنا کردا ہے محبوبہ دا کی مانا فرمایا اکھ دا زنا ویکھنا ہے جڑا بندہ کسی عورت وال ویکھدا ہے اکھ دا زنا کردا ہے فرمایا کائنات دے لوگو اکھ دا زنا ویکھنا ہاتھ دا گناہ پکڑنا زبان دا زنا بولنا پیراں دا زنا چلنا اور انسان دی شرمگاہ تو اس برائی دی تصدیق کر دیئے نا انسان دی شرمگاہ تے تصدیق دا پہنچا دیئے ورنہ زنا تے اکھ نال بھی ہوندا ہے زنا تے ہاتھ نال بھی ہو جاندا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار اپنی اکھ نو بچا کے رکھیا کر اپنی اکھ دی حفاظت کریا کر اپنی اکھ دا پورا خیال کریا کر پرائیاں بیبیاں تے نہ جاوے تیری اکھ اور عورتاں تے نہ پوے تیری اکھ کسے دی بیٹی نو نہ تکے تیری اکھ کسے دی بہن نو نہ تکے تیری اکھ اپنی اکھ وچ غیرت پیدا کر شرم تے حیا پیدا کر حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دے نال سواری تے پیچھے بیٹھے ہوئے نے نا ایک عورت مسئلہ پوچھنا ہی ہے تے نبی پاک علیہ السلام انہوں مسئلہ دسن لگے نے اس عورت دے ناڑو دی بیٹی بھی آئی ہے نا حضرت فضل بن عباس نے انج کر کے اس لڑکی وا نظر پائی نا تے میرے پیغمبر نے حضرت فضل بن عباس دا چہرہ پکڑ کے دوسرے پاسے کر لیا میرے آقا فرماندے نے اکھ دی حفاظت کریا کر اپنی اکھ نال غیراں عورتاں ول نہ تکیا کر اللہ اکبر اللہ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا پہلی اکھ جڑی بندے دی اچانک کسے تے پہ جائے او معاف ہے دوسری اکھ دا بندے تے گناہ ہے تریا جاندہ اچانک نظر پہ گئی بندہ نظر پھر یہ دی کوئی گناہ وہ تے اچانک پہ گئی نا تے جدو دوبارہ ویکھنا ہے پھر بار بار ویکھنا ہے نبی پاک علیہ السلام کو ایک بندہ آیا متھا پھٹیا ہے فرمایا خیر ہے یا رسول اللہ میں بازار جان دیا سائیں ایک عورت سی تے میں ادھر ویکھی گیا تے کہ کاندھ چ وجیا میں جا تے نبی پاک فرماندے نے کئی گناہ ہیں جدے نے اللہ انہاں دی سزا بندے نو فوراً دے چھڑدا اے تیرے گناہ دی تینو ٹائم نال سزا لب گئی ہے اے تے نہیں نہ ہوئے پہلی نظر ہی بندہ 5 منٹ دی رکھے 5 منٹ ویکھی جاوے ویدا آپ میں جا کے شے چ وجے اے کوئی طریقہ نہیں پہلی نظر اچانک پہ گئی عورت وال او معاف ہے لیکن دوبارہ کسی عورت وال کسی پرائی تھی پیڑ وال تکنا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات ذی وقار غور کر دے جانا دراؤ بڑے بڑے فتنے اکھ نے پیدا کیتے بڑے بڑے بندے برباد کیتے اکھ نے حضرت امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے مصر دی ایک جامعہ مسجد اس جامعہ مسجد جناب ایک نوجوان بڑی سونی آواز والا اذان کہندا ہے بڑی پیاری اذان کہندا ہے اذان واپتے چڑھیا جناب مسجد دی سپیکر دے ہوندے نہیں سر اونچی جگہ تے کھلو کے اذان کہنی اذان کہن واپتے اونچی جگہ تے چڑھیا اور اذان کہندیاں جدوں حی علی الصلاۃ حی علی الفلاح تے چہرہ پھیریا تے نال گوانڈیاں دا گھر سائیاں دا ہے
اس گھر وچ ایک دوشیزہ بیٹھی ہے لڑکی بیٹھی وہ تے نظر پہ گئی اور نظر پہ گئی تے ویکھدیاں نال تے حسن دا اسیر بن گیا غلام بن گیا اذان آکھی تے جماعت دا بھی انتظار نہ کیتا تے سیدھا انہاں دے گھر ٹر گیا اور جا کے جناب دروازہ کھٹکھٹاندا ہے تے کہندا میں جناب اس عورت نال نکاح کرنا چاہنا وا شادی کرنا چاہنا وا انہاں آکھیا تے ممکن نہیں تو مسلمان ہے اسیں عیسائیاں تہاڈا ساڈا کیویں جناب کنیکٹ ہو سکدا ہے وہ کہندا اگر تسی مینوں اپنی بیٹی دا نکاح دے دو گے میں دین اسلام بھی چھڈ دیاں گا یہ ایڈے ایڈے بڑے فتنے نے بھائی جان اکھ دے انسان اکھ دے فتنے تو چلدا ہے ایمان کھو بیٹھدا اگر تسی اپنی بیٹی دا نکاح میرے نال کرو گے میں کی کراں گا میں اسلام چھڑ دیاں گا میں دین چھڑ دیاں گا نبی کریم علیہ السلام نے فرمایا آنکھ بندے دی جڑی ہے نا بڑا بڑا فتنہ مبتلا کر دیئے ہن ہویا کی انہاں آکھیا ٹھیک ہے اگر تو اسلام چھڑ دے میں اسی تینوں اپنی بیٹی دا رشتہ دے دیواں گے انہیں آکھا میں کافر ہو گیا میں عیسائی ہو گیا میں تہاڈے نال رل گیا نکاح دے دن طے ہو گئے نے فلاں دن نکاح ہوئے گا اس عورت دے نال ایک دن اپنے گھر دی مقام دی چھت تے چڑھیا کسے کم دی گرد نال پیر پھسلے آئے تے جناب تھلے گر کے مر گیا نہ ادھر دریا نہ ادھر دریا نہ خدا ہی ملا نہ وصال صنم نہ ادھر کے رہے نہ ادھر کے ہم اللہ اکبر اللہ فتنہ آنکھ تو ٹر آئے امام دا بیڑا غرق ہو گیا ہے آنکھ دے فتنے نے نمازاں برباد کر دتیاں نے آنکھ دے فتنے نے اذاناں برباد کر دتیاں نے آنکھ دے فتنے نے اس بندے نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے حضرات دی وقار آج دے اس دور اندر اسی لوگ آنکھ دے فتنے چ بڑے مبتلا ہاں بڑیاں برائیاں جنم لیندیاں پیاں نے آنکھ دی وجہ تو آج کوئی جوان اپنی آنکھ دی حفاظت نہیں کردا آج کوئی خاتون اپنی آنکھ دی حفاظت نہیں کردی اللہ اللہ تے کئی کہندے نے جی او دل صاف ہونا چاہیے جی اکھاں دا کادا رولا ہے جڑا بندہ ایک کہندا نا دل صاف ہونا چاہیے اکھاں دا کادا رولا قرآن دی آیت دا انکار کردا تے جے گل دل دی ہوندی تے اللہ کیوں فرماندے اکھاں نیویاں رکھو تاں ہی آکھیا کہ رولا اکھ تو ہی چلدا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں لہذا اکھ دا پہلا فتنہ حضرات دی وقار آنکھ دا غلط استعمال کرنا گندا استعمال کرنا یہ ایڈا بڑا فتنہ ہے ایڈا بڑا آنکھ دے دو فتنے نے تے دوویں بڑے بڑے نے آنکھ دا ایڈا بڑا فتنہ ہے کہ بندے دا ایمان برباد کر دیندا ہے حضرت سلیمان علیہ السلام نے اپنے بیٹے نو آکھیا میرا بیٹا گل سننا جے جناب اگر تو نکلے تے سپ مگر تر بات کوئی گل نہیں شیر مگر ٹر باتے کوئی گل نہیں سپ دا مغرا کر لے کسے شیر دا مغرا کر لے سپ دا پیچھا کر لے کسے شیر دا پیچھا کر لے لیکن کسے عورت دا مغرا نہ کریں کسے عورت دا پیچھا نہ کریں کیوں کس واسطے اگر شیر نے مڑ کے حملہ کیتا یا سپ نے مڑ کے حملہ کیتا تے جان جائے گی جے عورت نے مڑ کے حملہ کر دیتا تے تیرا ایمان چلا جائے گا عورت دے حملے دے نال تیریاں زندگی دیاں نیکیاں برباد ہو جان گیاں اللہ اکبر اللہ اللہ پاک مینوں تانوں اکھ دے اس فتنے تو محفوظ فرمائے اچھی آمین آکھو اللہ اللہ اکھ دا ایک فتنہ ایمان لے بائے اور اکھ دا دوسرا فتنہ جان لے بائے اے ایمان لیوا فتنہ جڑا میں بیان کیتا ہے نا یہ فتنہ جدے نال بندے دا ایمان جاندا ہے تے اکھ دا دوسرا فتنہ جان لیوا او کیڑا ہے اللہ اللہ کسے وال حسرت بھریاں نظراں نہ ویکھنا کسے وال ٹک ٹکی لگا کے ویکھنا کوئی بندہ بیٹھا روٹی کھان دیا ہے تے او دے والے انج ویکھنا بھی روٹی دے وچ انج جناب اپنے آپ نو
اپنیاں نظراں نوں دے کھانے دے وچ دی کھان دی ترتیب وچ انج مگن کر لینا یا کسے دی اچھی شکل ویکھنا اور او دی اچھی شکل تے اپنی اکھاں گاڑ لینا یا کسے دا اچھا کاروبار ویکھنا اور او دے کاروبار تے انج تیر دی طرح اکھاں ٹھوک دینا ویکھی جانا حسرت پریاں نظراں دے نال کسے وال ویکھنا اینو نظر بد کہندے نے اور ایڈا وڈا فتنہ ہے او فتنہ بندے دا ایمان لے جاندا ہے اکھ دا فتنہ بندے دی جان لے جاندا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے کائنات دے لوگو اللہ کو اکبر اللہ جدو کوئی بندہ کسے وال حسرت پریاں نظراں پا کے حسد دیاں نظراں دے نال بغض دیاں نظراں دے نال حسرت پریاں نظراں دے نال کسے وال ویکھدا ہے تو نظر بندے دے وجود تے اثر کر جاندی ہے بندے دی روزی تے اثر کر جاندی ہے جیڑی بھی شے وال بندہ حسرت دی نظر پا کے اور گندی نیت نال ویکھ لیندا ہے نا او سمجھ لو کہ او جیڑی بھی شے اس شے اُتے نظر لگ جاندی اللہ کو اکبر اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام نمکے دے کافر کی کر دے سن نبی پاک وال حسرت پریاں نظراں نہ ویکھ دے سن قرآن کہندا وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِلْعَالَمِينَ سوڑیا جڑے مکے دے کافر نے نا یہ بڑیاں گہریاں نظراں تواڈے تے پاندے نے گہری نظر تواڈے تے پان دا مطلب اے کہ اپنی نظر دے ذریعے اے تانوں بہکانا چاہندے نے معاذ اللہ تانوں جناب پریشان کرنا چاہندے نے معاذ اللہ اور نظر صرف بندیاں دی نہیں جناں دی بھی نظر انسان تے لگ جاندی ہے جن بھی کدی کدی انسان تے دی نظر پاندا ہے کہ انسان جڑا دھویا ہو کے ڈگ جاندا ہے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے انہو یراکم ہوا و قبیلہ وہ جڑے جن نے نا وہ توانو انج ویکھ دے نے کہ تسی انہاں نو نہیں ویکھ سکدے اوتھوں توانو ویکھ دے نے جتھوں تسی انہاں نو نہیں ویکھ سکدے اپنی نظر دا بار تواڈے تے انج کر دے نے تسی انہاں تے نظر دا بار نہیں کر سکدے اللہ اکبر اللہ میں قربان جاواں حسرت بھریاں نظراں دے نال کسے بندے بل نہ ویکھیا کر کسے بندے دی صورت چنگی لگ جائے کسے بندے دا کاروبار چنگا لگ جائے کوئی بچہ اچھا لگ جائے چھوٹا جا بچہ ہے بیٹھا کھانا کھاندا پیا ہے کئیاں بیبیاں دی عادت ہے انج نظراں بھر کے ویکھدیاں نے وہ بچہ بیمار ہو کے رہ جاندا ہے نہیں انج نہیں کرنا بلکہ ویکھ کے کرنا ماشاء اللہ تبارک اللہ ماشاء اللہ تبارک اللہ اللہ بچے دی صحت وچ برکت پا دے اللہ تواڈے کاروبار وچ برکت پا دے اللہ تواڈی محبت وچ برکت پا دے کئی انج دیاں بیبیاں نے کہ میاں بیوی دی محبت تے پیار وال انج دی گندی نظر پاندیاں نے کہ گل لڑائی تک پہنچ جاندی ہے اینو نکی جی گل نہ سمجھیا جے نبی کریم علیہ السلام دی صحیح حدیث ہے میرے آقا فرماتے نے العین حق نظر بد حق نظر بد دا اثر ہو جانا حق بندے تے نظر بد دا اثر ہو جاندا ہے محبوبہ کیویں ہو جاندا ہے فرمایا نظر بد دا اثر ایڈا گندا ہے اگر نظر کسے اونٹ نو لگ جائے اونٹ ہانڈی وچ ٹر جاندا ہے اگر نظر بندے نو لگ جائے بندہ قبر وچ ٹر جاندا ہے اور اگلی گل بڑی عجیب ہے میرے آقا فرماتے نے میری امت دے زیادہ بندیاں دی موت نظر بد نال ہوئے گی میری امت کے زیادہ تر لوگوں کی موت نظر بد سے ہوگی اتنی خطرناک ہوندی ہے نظر بد فرمایا اتنی خطرناک ہے عورت کے حمل پر پڑے تو عورت کا حمل تک ضائع ہو سکتا ہے نظر بد ایڈی بری چیز اور تقریباً میرے مشاہدے دے مطابق ساڈے معاشرے دے ہر چوتھے پنجویں بندے نو نظر بد دے
क्योंकि हसद तो फिर साडे च कुट कुट के भरिया है, चंगा तो किसी नूं कहना ही नहीं। सुबहान अल्लाह अलहमदुलिल्लाह शुक्र दा कलमा ते निकलना ही नहीं। भरा भरा नूं रज खांदा वेख के सड़ जांदा है, भैन भैन दियां रोटियां वेख के सड़ जांदी है, दुकानदार दुकानदार दे गाहक वेख के सड़ जांदा है, काश्तकार काश्तकार दी पैड़ी वेख के सड़ जांदा है। इत्थे ते सारे सड़न वाले ने, हर चौथा पंजवां बंदा नजरे बद दा शिकार है। अल्लाह अकबर अल्लाह। नजरे बद दी पहचान दे तीन तरीके ने, तिन्ना तरीकिਆਂ ਨਾਲ ਤੁਸੀਂ पहचान कर सकते हो कि इस बंदे नूं नजरे बद है कि नहीं। केड़े केड़े? अल्लाह अल्लाह तवज्जो करना। ये मैं तुहानूं तां दसदा पिया भी तुसीं तवीतां वालियां कोलों बच जाओ। कदी इधर भज्जे फिरदे जे, कदी उधर भज्जे फिरदे। सौखा तरीका, तीन तरीके याद रखो। सब तो पहला तरीका, जिस शख्स नूं नजरे बद हो जाएगी उहदे चेहरे दा ते जिस्म दा रंग बदल जाएगा। चेहरे की रंगत फक हो जाए, चेहरे का नूर खत्म हो जाएगा, चेहरे की हशाश और चेहरे की जड़ी जनाब शगुफ्तगी है, शाइस्तगी है, वो खत्म हो जाए। सैयदा उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम को एक बच्चा लियांदा गया, महबूबा एक बच्ची लियांदी गई। सोने ठीक ही नहीं हुंदी, ये रोंदी रहिंदी है हर वेले नूं, वेखो ते सही ना। नबी पाक अलैहिस्सलाम ने उहदे चेहरे वाल वेख्या, फरमाया दा रंग बदल गया है, इनू नजरे बद हो गई है, इनू दम करवाओ ताकि ठीक हो जाए। जिस बच्चे नूं नजरे बद हुंदी है ना, एक ते उहदा रंग बदल जाता है, दूसरा जदों उहनूं दम कीता जावे वो रोण लग पैंदा है। असी समझने आ चंगा मौलवी दम कर लगा, पहले बाल चुप किया सी ते मौलवी दम शुरू किया, बाहर रोन लग पाया, मौलवी दे पल्ले ही कुछ नहीं। हालां इंज नहीं हुंदा। नजरे बद जिस बच्चे को होगी, जब आप उसे शरई दम जो शरीयत ने बयान किया है, जो मैं आगे जाके आपको जिक्र करूंगा, उस बच्चे नूं तुसी दम शुरू करोगे, बच्चा इतना रोएगा, इतना रोएगा, बेहद रोएगा बच्चा। क्यों? वो नजरे बद ओदे तो निकल रही हुंदी है, ओदे वजूद तो नजरे बद दियां जड़ियां नजरां गड़ियां ही होंदियां ने, वो नजरां खत्म हो रही होंदियां। असीं समझ रहे हैं मौलवी चंगा पता नहीं की करदा पिया, साडा बाल ही रवाई जांदा। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना, खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। नाले अजकल बाल पाई वो मौलवी नूं वेख के डरना ही है ना, क्योंकि दाढ़ी तो फिर अजकल मौलवियां दे चेहरे ते ही है। ते अब्बा अम्मी इको जी होंदे ने, अम्मी नूं दाढ़ी आई कोई नहीं ते अब्बे ने आण दित्ती कोई नहीं, तो वह फिर उधर नहीं डरदा। वो जदों कोई इंज दा बंदा वेखदा कहंदा ए खरे की शै है। अल्लाह अल्लाह अल्लाह। तवज्जो करना, खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। नजरे बद दी पहली अलामत इंसान दे चेहरे दी रंग दा बदल जाना। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी गदी तो दाबत है। नंबर 2, इंसान नूं ऐसा बुखार हो जाना, जिहड़ा बुखार तेज दर होए, ज्यादा होए और जा ना जाए। दवाइयां दे नाल भी बुखार खत्म नहीं हुंदा पिया, बड़ियां दवाइयां लईआं ने, बड़ा कुछ कीता है, लेकिन वो बुखार नहीं जांदा पिया। ये नजरे बद दी अलामत है। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे दौरे पाक अंदर हजरत उमामा फरमाते ने, मेरे वालिद साल बिन हनीफ जनाब नहान लगे ना, उन्हें अपनी कमीज उतार दी ते नहान वास्ते जनाब चले गए छाव दे अंदर। एक जगह ते चश्मे ते नहान लग पे। हजरत आमिर बिन रबिया कोलों दी गुजरे ते मेरे वालिद मोहतरम बड़े खूबसूरत जवान सन। ते आमिर बिन रबिया वेख के कहंदे ने, किड्डा प्यारा बदन है, माशाअल्लाह नहीं निकल सके, माशाअल्लाह नहीं कह सके। फरमाते ने ओ दिन जावे मेरे अब्बा जी नूं बुखार हो गया, इन्ना सख्त बुखार हो गया कि मेरे वालिद मोहतरम दियां हड्डियां नजर आन लग पईयां। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम कोल आए, महबूबा बुखार जान ही नहीं वा छड़दा। फरमाया लगदा नजरे बद हो गई है को बंदा जिहदे बारे तुहानूं
پتا ہوئے شک ہوئے کہ دی نظر لگ گئی ہے نا اللہ اکبر اللہ حضرات دی وقار ہن نظر بد نو دور کرم دا طریقہ بھی تانوں دس دیواں ایک عملی طریقہ ایک دم والا طریقہ پہلے تانوں دو علامتاں دسیاں نے اللہ رنگ بدل جائے سمجھ لو نظر بد بیماری جان نہ چھڈے سمجھ لو نظر بد چہرے دا رنگ پھک ہو جائے سمجھ لو نظر بد سب کچھ ہون دے باوجود کاروبار اندر برکت نہ ہوئے سمجھ لو نظر بد ساریاں کھادا تے سارا کچھ کرم دے باوجود کاشتکاری توڑ نہ چڑھے سمجھ لو نظر بد اللہ انہوں دور کرم دے دو طریقے نے پہلا طریقہ کیے جس بندے دا پتہ لگ گیا ہے کہ فلاں بندے دی نظر بد نہ اس بندے دے کول جانا ہے انہوں کہنا پائی جان وضو کر لے وہ وضو کرے وہ دے وضو والا پانی لے کے آ جانا ہے اس وضو والے پانی نو انج کر کے جناب نظر بد متاثرہ بندے دے متھے والے پاسوں پانی ڈال کے دے کمر والے پاسے تک پانی ڈٹک ڈال دینا ہے پھر انہوں کہنا ہے نہ حال ہے یہ نظر بد نو دور کرم دا عملی طریقہ ہے حضرت امامہ فرما دینے حضرت عامر نے وضو کر لیا وضو والا پانی لیا کے میرے ابے اتے پا دیتا گیا آج جو ہور کل ہور اللہ پاک نے میرے باپ نو شفا دے چھڑیے نظر بد نو دور کرم دا دوسرا طریقہ دم دا ہے اور اے دم نو اپنے ذمہ بن لو اینو یاد کر لو میں اگے بھی کئی دفعہ آکھیا ہے ساڑھے راوی دے بندیاں نو ویکھیا کلاش نہ چکی پھر دینے موڈیاں چ پائی پھر دینے کئی نماز پڑھن بھی آنتے ہو انہاں جناب پسٹل ڈبے پایا ہوندا کی پائی راڑا کی ہے جی میں دشمنی والا بندہ ہر ویلے مینوں دشمن دا ڈر ہے او کملیو ساڈا سب تو بڑا دشمن شیطان ہے شیطان لئی صبح شام ہتھیار نہ رکھیا کرو صبح شام اذکار اپنے اتے لازم کر لو اللہ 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 کڑے نبی پاک نے دسے نے میرے آقا فرما دے نے نظر بد لئیے دم دو جناب پڑھیا کرو دو دعاواں کیڑیاں کیڑیاں نبی کریم فرما دے نے پڑھیا اے او دم جے جڑا حضرت جبریل نبی پاک نو کیتا کر دے سن نبی کریم علیہ السلام کو لا کے حضرت جبریل دم نبی پاک علیہ السلام تے کریا کر دے سن کیڑا اللہ بسم اللہ ارکی کا من کل شیء یوزی کا ومن شر کل نفس او عین او حاسد اللہ یشفی کا بسم اللہ ارکی کا نکا جا دم میں تسی کہو گے لفظ بڑے اوکھے نے ایڈے اوکھے نہیں جڈے توانو منتر اوکھے دسے جاندے نے اے قبرستان چ تویت دب کے آ اے مٹی وچ تویت دب کے آ اے جناب منجی دے پاوے تھلے دب کے آ اے تویت چولہے دی اگ وچ دب کے آ او کم سوکھا ہے یا اے کم سوکھا ہے او کرن والے مان بھی نہیں رہنا سب کچھ بندے دے وچوں نکل جان اے بھی بڑی گندی بیماری لو جی کالے علم دا علاج کالے نال ہی ہونا ہے اینو لے جو جی اینو کالا علم ہے اے کالا ہے تے کالے نال ہی ٹھیک ہونا میں اینو دسو کالا علم گندگی ہے کہ نہیں گندگی ہے کہ نہیں تے کسے جگہ تے گندگی پئی ہوے تے گندگی نو گندگی نال صاف کریدا کہ گٹر دا گند کیتے پیا ہے تے اونوں صاف کرن لئی ہور گٹر دا گند لے آئیدا کی خیال گندگی نو ہمیشہ صاف چیز نال ہی صاف کرنا ہے او کالے علم نو کالے نال کیوں کرنا ہے گند نو گند نال صاف تا ہوندا ہی نہیں دسو ہاں گند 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 نہ کیویں صاف ہوئے گا گند کو اچھائی سے صاف کیا جاتا ہے یہ صرف پیسے مٹورم دا عزت لٹن دا بہانہ ہے کالا کالے نال ٹھیک ہوئے گا نہ اے بہترین علاج دم یاد کرو بندے دا توکل ہونا چاہیے ڈسپرین دی گولی تے رب تے بھی کرو ہاں دوسری دعا نبی پاک نے دسیے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان حامت و من کل عین لامہ تیسری دعا دسیے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم جناب سورہ الفلق قرآن کریم دی آخری دو سورتاں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اور نال
نال جناب نبی کریم نے بچیاں دا بھی دم دسیا ہے حسنین کریمین اللہ دے نبی دم فرمایا کر دے سان اعیذکما بکلمات اللہ التامات من کل شیطان حامت ومن کل عین لامہ اے دم بچیاں نو کریا کر اے دوسرا دم اپنے آپ نو کریا کر وضو ریا کر 5 وقت دی نماز پڑھیا کر جڑا بندہ نماز فجر نہیں نہ پڑھدا سمجھ لو دے تے جادو ہو جاندا ہے ہر آدمی دے اتے روزانہ رات نو شیطان جادو کردا ہے ہر انسان کے اوپر رات کو شیطان جادو کرتا ہے الا وہ انسان جو رات کو باوضو ہو کر سوئے اور وہ 2 دعائیں اللہ کے پیغمبر نے بتلائی ہیں اگر وہ پڑھ کے سوئے تو دیتے جادو ہونا ہی نہیں انہیں آٹومیٹکلی فجر لئی اٹھ پینا تے جنہیں وہ پڑھ کے سونا نہیں شیطان وہ دیتے 3 گنڈا بند ہے شیطان 3 گرہ لاندہ ہے جادو میں گرہ ہی ہوتی جادو کی ہوندہ ہے گرہ نہیں ہوندی فلان جگہ تے پتلا نکلیا باڑا نو گنڈا بنیا ہوئی ہیں ٹاکیاں نو گنڈا گنڈا ہی نہیں یہ گرے لگائی جاتی ہیں جب اللہ کے پیغمبر پر لبید بن عاصم کی بیٹیوں نے جادو کرنے کی سازش کی تھی تو کیا کیا تھا گرے باندھی تھی 11 گرے تھی جو ایک کنویں میں پھینکی گئی تھی پھر اللہ کے پیغمبر جبریل امین کے ساتھ وہاں گئے اور پھر آپ نے قرآن کریم کی یہ 2 جو صورتیں پڑھی جن کی آیات 11 بنتی ہیں ایک ایک آیت پڑھی جاندے سن گنڈ کھولی جاندے سن جادو ختم ہو گیا یہ یاد کر لو شیطان انسان اتے 3 گنڈا لاندہ ہے اور نبی کریم علیہ السلام نے فرمایا جدو بندہ بستر تو اٹھ ہے تو اٹھ کے دعا پڑھ ہے الحمدللہ الذی احیانی بعد ما اماتنی و الیہ النشور پہلی گنڈ کھول جاندی وضو کر ہے دوسری گنڈ کھول جاندی فجر پڑھ ہے تیجی بھی کھول جاندی بندہ اصبح نشیتا فرمایا بندہ صبح کر ہے حشاش بشاش اور نبی پاک نے فرمایا جڑا بندہ ستا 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 حتیٰ کہ نماز اذان فجر ہو گئی جماعت فجر دی ہو گئی سورج چڑھ گیا ہے نبی پاک فرماندے نے شیطان او دے کان چا کے پیشاب کر چھڑ دے شیطان دی لیٹرین ہے او بندہ شیطان دا جناب ہگڑ خانہ ہے او بندہ شیطان دی لیٹرین ہے او بندہ شیطان دا واشروم ہے او بندہ جڑا بندہ نماز فجر نہیں پڑھ دا ہن جے کان چ شیطان نے موتر چھڑیا ہے شیطان نے بول کر دیتا ہے پیشاب کر دیتا ہے او دے تو بھی کوئی گندا بندہ ہوئے گا دسو خپلا او دے او تے آپ سمجھ لو بھی سار پاسوں جادو ہو گیا میرے محترم بھائیو یا آپ کے ایمان کی عزت کے لیے یہ سمجھ لو آج دا جمعہ تواڈے امام دی ضمانت ہے تواڈی دولت دی ضمانت ہے تواڈیاں گھر بیٹھیاں بچیاں دی عزت دی ضمانت ہے 18 سالہ 20 سالہ جوان بچی تے جدو شیطان نے اثر کرنا ہے انہیں ادھی رات نوٹ کے باہر پجنا ہے تے بندے دی کوئی عزت رہ جانی بندے نے تے کہنا میں کتے جاواں تے پھر جدو مجبوراً جدو تانوں یہ دم نہیں آنے جدو تانوں یہ طریقے نہیں آنے جدو تسی اس طریقے نال اپنے گھر نوں پاک نہیں کرنا پھر ظاہر ہے شیطان تے اگے ہی چاہندا ہے کہ میں ایدی بیٹی اتے حملہ کراں اور ایدی بیٹی نوں میں لے کے کسے ایسے کول جاواں جڑا انسانی شیطان ہوئے وہ انہیں کول شرک کروائے ایدی بیٹی دی عزت لٹے اور جناب امام دا جنازہ نکالے تے پھر تینوں جانا ہی پینا ہے پھر عزت بھی لٹی جنی ہے پھر دولت بھی لٹی جنی ہے انہاں ساریاں چیزاں تو بچن دا بہترین طریقہ 5 وقت دی نماز پڑھو اے دم یاد کرو اور ریاضی دے سوال یاد کر لیندے ہو تے پتہ نہیں کی یاد کر لیندے ہو نکے نکے دم نہیں یاد کر سکدے جے اللہ دی قسمیں تواڈے جننے بابے چھابے اللہ دی قسم تواڈی ڈاکٹراں کول بھی جان چھڑ جائے گی اگر تسی یہ دم اپنی زندگی شامل کر لو وآخر دعوانا الحمدللہ